مرتا صلى الله عليك يا جيتا لك تبي
تهديم خاطر
شان حسین دے وعدے بچپن دے توڑ نبھائے جنے تے کڈی پکی زبان حسین دی جنا کیتی پہچان حسین دی اندا آتے مسکی حسین دی شان دسا او فکر کر دی جنا دے خلیل ورگے دردے علمیا دے لئی سہت اسرافیل تے میکا عید ورگے بچا ہنی دا جے کر حسین منگے ہنی کہڑ دے پھر جبرائیل ورگے اوتھے ادب دی سردار مک گئی ہوا لگ دے نہیں ازرائیل ورگے سسی دی ماں پی سمجھاوے نی تینوں لگ گیا کفر دا ڈورا نور نبی سنگ کو نور لاوے تے پاوے دین شراب وچ رولا سسیا کے سننی امبڑی علی اکھیاں کھول کے ویکھنی مائے تیرے کس نو چاک بنایا کن تو کن دل والا رانجا جڑا گھر تیرے وچ آیا انے لوگ تہی تو خالی جنہ قدر نہ پایا ہین دی اکھ نال ویکھنی مائے رب کنا شان بدایا ان کیا میں تے گل کر دی 2005 تو کیڑی گل دی گل کر دوں ہاں کیا بولتا دی نا بڑی سو رہی ہے اب اللہ یا بڑی قابل ماں پتر چڑھتا عشق چنگا نہیں ہوں اماں جان دے قابل مل کیوں پی گئی تینوں کی پتا رہا میرا کہڑا لیکن پائی ہے ہوں ماں نو گل کر دی ماں بھی بہت کری جانا ماں آدھی میاں جی آدم کا نام نشان نہیں سی تلائی رنج دینا رنگا میرے رنج دی مثل نہ ہور کوئی
حق مجید يا مجید ارے